السلام علیکم دوستو، ویکھ رہے ہو تسیں اپنا یوٹیوب چینل پاک پنجاب ٹی وی تے میں ہاں تہاڈا دوست عبدل واحد۔ دوستو ماشاءاللہ اج پھر میں تہاڈے واسطے روزانہ دی نسبت انتہائی کم قیمت وچ بہت ہی اچھی، بہت پیاری، ایک خالص مٹی والی زرعی زمین دی ویڈیو لے کے حاضر ہویا۔ انشاءاللہ امید ہے کہ دوستاں نوں پراواں نوں اے بڑی پسند آوے گی۔ زمین تہاڈے سامنے آباد پلین پدرا پلاٹ بالکل تازہ تازہ ہل چلیا ہویا، بلکہ ایتھے ٹریکٹر ہل چلاندے پھردے نے۔ تھوڑا جہا سائڈ تے آپاں دوستاں نوں او وی دکھا دواں گے۔ بالکل ہن اے کچھ منٹ پہلے ایتھے ہل چلیا ہے۔ دوستو اپنے کول فی الحال تے تقریباً کوئی 37.5 ایکڑ زمین ہے، ایک مالک دی اے زمین ہے۔ 37.5 ایکڑ یعنی کہ 37 ایکڑ تے ایک ویگا اوپر اے اپنے کول زمین ہے۔ لیکن ان دے وچ ایک وڈی خبر اے ہیگی ہے، تسی ایتھے زمین تقریباً کوئی 375 ایکڑ کٹھی لے سکدے جی، یعنی کہ 37 ایکڑ تو لے کے 375 یعنی کہ 450 ایکڑ تک تسیں ایتھے زمین دی خریداری کر سکدے جی۔ تے پھر بھی اگر کسے دوست نوں نہ سمجھ لگی ہوئے، میں تانوں مربیاں دے وچ دس دینا کہ ایتھے آپاں تقریباً 1.5 مربع زمین تو لے کے 15 مربے زمین تک اکٹھی خرید سکنے ہاں۔ کم از کم ایتھے آپاں 1.5 مربع خرید سکنے ہاں، تے ود تو ود ایتھے آپاں 15 مربے زمین خرید سکنے ہاں۔ کسے میرے دوست نے زمین اس تو کم بھی لینی ہوئے، تسی پھر بھی اپنے نال رابطہ لازمی کرنا ہے۔ تے دوستو اے تحصیل ضلع چکوال دا علاقہ جے، ضلع وی چکوال، تحصیل وی چکوال، جویں کہ میرے دوستوں نوں پتہ ہے ایتھے گنتی ہوندی ہے کنال دے حساب نال، لہٰذا اے زمین 300 کنال ہے فی الحال، لیکن آپاں ایتھے 3000 کنال تک اکٹھی زمین خرید سکنے ہاں۔ آ ویکھو دوستو، آپاں دکھانے پئے ہاں دوستوں نوں اچھے طریقے نال، اے زمین دے اندر ہل چلیا ہویا ہے، اے زمین آباد ہے، پلین ہے، بالکل پدرا پلاٹ، اے مکمل آباد۔ آ ویکھو تہاڈے سامنے، لیکن دوستو ان دے وچ زمین تقریباً کوئی 25-30% غیر آباد بھی ہیگی ہے، یعنی کہ 70% زمین آباد ہے تے وچ صرف 30% زمین غیر آباد ہے، تے او بھی بالکل پلین ہے، یعنی کہ ہے پلین ہی ہے، پلاٹ پدرا ہے، اچھی نیوی زمین نہیں ہیگی۔ یعنی کہ جڑی زمین 70% آباد ہے او وی پلین ہے، جڑی زمین صرف 30% غیر آباد ہے او وی پلین ہے۔ دوستو اے زمین دی لوکیشن بڑی شاندار ہے جی، سب تو وڈی گل ہے کہ زمین دا ایک مالک ہے، رجسٹری انتقال شدہ کمپیوٹرائز ریکارڈ شدہ اے زمین ہے، رجسٹری انتقال شدہ کمپیوٹرائز ریکارڈ شدہ اے زمین ہے، ان دا صرف ایک مالک ہے۔ تے باقی گل دوستو اوہ ہی ہے جویں میں ہر مووی دے وچ گل کردا ہوں نا، کہ تسی اپنیاں دو گلاں پکیاں پکیاں اپنے کول نوٹ کر لو، کہ اگر مینوں یاد نہ وی رہے نا، تسی اپنیاں اے دو گلاں نوٹ کر لینیاں نے جڑیاں کہ ہر زمین دے اندر ہوندیاں نے۔ نمبر ایک، آپاں تہانوں دوستاں نوں ہلکے پھلکے بیانے تے زمین دا قبضہ لے کے دے رہے ہیں پورے چکوال دے اندر، تے اللہ دا شکر ہے سب تو پہلے اے کام آپاں ہی شروع کیتا سی۔ اور سامنے میں زوم کردا پیا نا کہ دو ٹریکٹر دوستاں نے ویکھ لے ہون گے ہل چلاندے پئے نے، یعنی کہ بالکل تازہ تازہ ہل چلدا پیا ہے اپنی اے زمین دے اندر فصل لگان دی خاطر۔ تے دوستو گل کردے پیسہ، ہلکے پھلکے بیانے تے زمین دا قبضہ، یعنی کہ چکوال دے علاقے چ جڑی زمین مرضی ہوئے آپاں ہلکے پھلکے بیانے تے تہانوں قبضہ لے کے دے رہے ہیں۔ تے نمبر دو، سب تو وڈی تے سب تو خاص گل
بے شک میں پانی کا ذکر نہ کراں، تسی ایک گل خود سمجھ لیا کرنی ہے کہ 70-80 فٹ ایتھے پانی عام ہے، چکوال دے علاقے چ نیچے 70-80 فٹ تے شرطیا میٹھا پانی موجود ہوندا جے۔ اے زمین دا رستہ ہے جڑا کہ سرکاری ہے، رستہ تانوں دوستاں نوں سرکاری ملے گا۔ اپنی زمین دا رستہ سرکاری ہے تے ایتھوں کارپٹ روڈ دا صرف 1 کلومیٹر فاصلہ ہے جی۔ دوستاں نوں ملے گا 20 فٹ چوڑا سرکاری راستہ اپنی زمین تک، 20 فٹ چوڑا سرکاری راستہ اپنی زمین تک ملے گا، تے اپنی زمین تو موٹر وے دا صرف 20 منٹ فاصلہ جے، ٹوٹل 20 منٹ، یعنی کہ ایتھوں 20 منٹ دی ڈرائیو تے موٹر وے موجود ہے جے۔ تے پکے رستے تو یعنی کہ کارپٹ روڈ تو اپنی زمین دا صرف 1 کلومیٹر فاصلہ ہے جے، یعنی کہ کارپٹ روڈ تو آپا صرف 1 کلومیٹر نیچے اترنا ہے، تے 20 فٹ چوڑا سرکاری راستہ موقع تے موجود ہے۔ بجلی آبادی زمین دے انتہائی قریب ہے، ایک خالص مٹی والی اچھی 1 نمبر مٹی والی اپنے کول اے زمین ہے جی۔ باقی دوستو تسی کسے دے غلط کمنٹ دے اعتبار نہیں کرنا ہے جی، تسی بے فکر ہو کے اپنے نال رابطہ کرنا ہے۔ جڑے غلط کمنٹ کردے نے وہ واٹس ایپ تے یا پھر کال تے ساڈے نال رابطہ کون نہیں کردے، وہ چند ڈیلر نے یعنی کہ ایک ٹولا بنیا ہویا ہے جنہاں دی خواہش ہے کہ عبدل واحد کسی طریقے نال نیچے آ جاوے۔ یعنی کہ کئی لوگ یہ چاہتے ہیں جڑے ڈیلر حضرات نے کہ عبدل واحد دا کام اے کاروبار ٹھپ ہو جاوے، لیکن انہوں نے شاید اے نہیں پتا ہے گا جنہوں رب نہ مارے وہ بندہ نہیں مرتا۔ لہٰذا تسی دوستاں نے اپنے نال رابطہ کرنا ہے، اپنا کام 1 نمبر بالکل اوریجنل، تسی موقع تے آؤ گے تھانوں اے زمین وہاواں گے، تواڈی ملاقات کراواں گے ڈائریکٹ مالک نال۔ زمین دا سودا ہوندا ہے مالک دے نال آمنے سامنے بہ کے۔ میرا واٹس اپ نمبر لگیا ہوندا ہے ہر مووی دی ڈسکرپشن دے وچ، تے حاجی عرفان عباس صاحب دے دوویں نمبر ہر مووی دی سامنے سکرین تے لگے ہوندے نے، کال اینڈ واٹس اپ نمبر۔ دوستو 1 نمبر نہیں، کوئی 2 نمبر نہیں، یعنی کہ 3 نمبر، 2 نمبر حاجی عرفان عباس صاحب دے کال اینڈ واٹس اپ سامنے سکرین تے لگے ہوندے نے، تے میرا واٹس اپ نمبر لگیا ہوندا ہے ہر مووی دی ڈسکرپشن دے وچ۔ تے دوستو 37.5 ایکڑ زمین، اے زمین دی ڈیمانڈ کیتی ہے مالک نے فی ایکڑ دے حساب نال 16 لاکھ روپیہ۔ دوستو 16 لاکھ روپیہ فی ایکڑ دے حساب نال اس زمین دی ڈیمانڈ ہے، علاقہ ہے چکوال دا، تے فی کنال دے حساب نال ان دی ڈیمانڈ بندی پئی ہے 2 لاکھ روپیہ، 2 لاکھ روپیہ فی کنال تے 16 لاکھ روپیہ فی ایکڑ۔ آپاں تقریباً کوئی 37 ایکڑ تو لے کے 375 ایکڑ تک ایتھے زمین لے سکنے ہاں، یعنی کہ 1.5 مربع تو لے کے 15 مربع زمین آپاں ایتھے کٹھی کر سکنے ہاں۔ تے دوستو انشاءاللہ تعالی باشرط زندگی با فضل خدا ملیں گے اگلی ویڈیو تے، اللہ حافظ۔